نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق رسول میرے امام احمد رضا خان فاضل بریلوی روزہ رسول دے سامنے گئے، اکھاں بند کر لیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال مخاطب ہو کے فرمایا ہے سونیا لجپالا ہے جیڑا بھی تھوڑی بارگاہ چایا ہے کدی خالی واپس نہیں گیا۔ مالکہ ایک میں بھی سوال لے کے آیا وا، ایک میرے بھی دل دی تڑپے سونیا قبول فرما لو۔ میرے امام نے فرمایا سونیا میرے دل دی تڑپے وے جدوں سننا وا سوندیا ہویا مینوں تھوڑی زیارت بڑی مرتبہ ہوئی ہے، اج احمد رضا دی دل دی خواہش ہے احمد رضا جاگ دی اکھاں نال تھوڑا دیدار کرنا چاہتا ہے۔ آئے ہائے ہائے جاگ دی اکھنا مصطفیٰ دی زیارت کرنا چاہتا ہے۔ میرے امام احمد رضا خان فاضل بریلوی نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دکھڑا سنایا، وہ جڑا محبت نال گیا ہے کدی خالی نہیں آیا، سمجھ آ رہی ہے؟ تے جڑا اپنے نا دے نال صرف حج لکھواون گیا ہے ناراض نہ ہون، جڑا اپنے نا دے نال صرف حج لکھواون گیا ہے تے خالی آ گیا انہوں کی فائدہ مدینے جاون دا، سمجھ آ رہی ہے؟ ہاں جیڑا بھی عاجزی دے نال گیا، جیڑا محبت دے نال گیا، جیڑا عشق دے نال گیا، جیڑا پیار دے نال گیا، مصطفیٰ دے بازاراں دے اندر جیڑا گیا۔ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ عرض کردے نے مالکا مینوں جاگ دی اکھاں نال دیدار نصیب فرمائے۔ جدوں عرض کیتی آپ فرماندے نے احمد رضا کیویں دیاں گلاں کرنا ہے، ویکھتا صحیح بارگاہ کیڑی ہے، تو اپنے آپ نو کی سمجھنا ہے، او مالک کل نے تو گناہگار ہے، او سردار نے تو نوکر ہے، او مالک نے تو غلام ہے۔ احمد رضا تو کہنا دیدار ہو جائے، سونیا دل دی طرف بڑی ہے، مالکہ جاگ دی اکھاں نال سونے دا مکھڑا ویکھنا چلنا وا ہے۔ نوجوانوں پیار کرنا ہے مصطفیٰ دے نال کرنا وے۔ آپ نے فرمایا سونیا مینوں دیدار نصیب فرما دیو۔ احمد رضا سوچن لگ گئے اے رضا کیویں دیاں گلاں کرنا ہے، کیویں دیاں گلاں کرنا ہے، تیرے ورگے بڑے بڑے عاشق رسول ایتھے رلدے پھردے نے، تو کہنا دیدار ہو جائے، تو کہنا سونے دا مکھڑا ویکھ لوا۔ احمد رضا خان کہندے نے پتہ نہیں یار دا دیدار ہوئے یا نہ ہوئے، روندیاں اکھاں نال نبی پاک دی ذات تے درود پڑھ دے، روندیاں اکھاں نال نبی پاک دی ذات تے محبت نال سلام پڑھ دے۔ اعلی حضرت سوچ دے نے پتہ نہیں یار دا دیدار ہوئے یا نہ ہوئے۔ میرے امام جدوں قدم اگے بھریا اک کھولی، اک کھولن دی دیر ہے، میرے آقا نے فرمایا احمد رضا اکا کھول لے، احمد رضا اکا کھول لے۔ اے کیویں ہو سکدا ہے جڑا میرے کولوں دل دے نال منگے اور نبیاں دا سردار پورا نہ کر دے۔ احمد رضا اکا کھول لے، اللہ انہاں اکھاں نو سلامت رکھے جنہاں دے وچوں آنسو آ گئے، اللہ انہاں نو مدینے لے کے جائے میرے آقا دے غلامو۔ میرے امام نے جدوں اک کھولی سامنے مصطفیٰ نے، کوئی کیوں پوچھے تیری بات رضا ہے، تجھ سے کتے ہزار پھرتے ہیں۔ میرے امام نے اک کھولی، نبی دی زیارت نصیب ہو گئی، نبی پاک دا مکھڑا ویکھیا، نبی پاک دا جلوہ دیکھیا، نبی پاک دی صورت دیکھی۔ سونے آج نیک دن نے دعا